ولے کیوں نہیں سکن سیانے، اللہ جانے۔ سعید صاحب، ولے کیوں نہیں سگھڑ سیانے، اللہ جانے۔ رکھی بیٹھن آس نمانے، اللہ جانے۔ ادھی راتیں چڑیاں شودیاں رکھاں توں کیوں اڈیاں نیں ابڑ وانے، اللہ جانے۔ پکھواں اج ہک اج نا، اے سارے ساڈے دوست جیہڑے کھلوتے ہن ایتھے یا بیٹھے ہن، جیہڑے وی موجود ہن، انہاں ساریاں نوں پتہ ہوسی کہ اے زراعت نال، یعنی کہ زمیندارا کردے ہن، کہ اساں سارا ماحول ہی اپنا زہریلا کر چھڈیا ہے۔ پانی زہریلا، دوائی اگر بی they وی نا وگائیے بائی جو ہے اپنے کھیت دے وچ، تے اوہدے زہر لا کے وگائینے۔ پکھواں اج دریا دا پانی پیتا نہیں، چگیو کیوں نہیں بھوئیں توں دانے، اللہ جانے۔ پکھواں اج دریا دا پانی پیتا نہیں، چگے کیوں نہیں بھوئیں توں دانے، اللہ جانے۔ تے منی بیٹھاں محسن لیکھ دا لکھیا، انج ہووݨا ای رووݨا میں ہا۔ مہربانی صغیر بھائی۔ لدھیانہ گروپ، آل سنگت۔ منی بیٹھاں محسن لیکھ دا لکھیا، انج ہووݨا ای رووݨا میں ہا۔ جو اوہے کہیں دے گل دا ہار ہویاں، جنہاں باہیں اچ ہووݨا میں ہا۔ اس آوݨا ای نہ جیہدی تانگھ دا کھوہ، بس انجے پیا جووݨا میں ہا۔ جیہدے راہ تے ہک دیدار دے پاروں ساری عمر کھلووݨا میں ہا۔ مڑ محسن، مہربانی سائیں۔ مڑ ہسڑ کے محسن لکھیاں ہن تحریراں ڈھول دے ناویں۔ جو کجھ ڈھین دلاسے راہندیاں ہن، کجھ دھیراں ڈھول دے ناویں۔ تائیں سکھاں دیاں جیندیاں لا چھڈیاں تس جاگیراں ڈھول دے ناویں۔ جو پچھے ملخ نہ لائے میرے حال دیاں تصویراں ڈھول دے ناویں۔ جی ضرور تابعدار۔